عظمت دا کوئی مقابلہ نہیں. ایک معراج دا سفر اور دوجا میرے پیغمبر دی ہجرت دا سفر. معراج دے سفر تے بھی نکلے رات نو نکلے, ہجرت دے سفر نو بھی نکلے تے رات دیاں گھڑیاں وچ نکلے. اے دو راتاں بڑیاں عظمتاں والیاں. پھر انہاں دوواں راتاں دے دوواں سفراں دے اوتے میرے پیغمبر دے رفیق سفر بھی رہے. معراج دی رات میرے پیغمبر دا رفیق سفر جبرائیل بنیا, اور ہجرت دی رات میرے پیغمبر دا رفیق سفر صدیق بنیا. معراج دی رات جدو میرے پیغمبر نو زمین تو آسمان تے لے جان والا میرے پیغمبر دا رفیق جبرائیل, اور ہجرت دا رفیق سفر میرے پیغمبر دا یار ابو بکر ہے. جیڑا معراج دا رفیق او سید الملائکہ بن گیا, یعنی سارے فرشتیاں دا سردار بن گیا. اور جیڑا ہجرت دا رفیق او سید و صحابہ بن گیا, یعنی سارے صحابہ دا سردار بن گیا. اور جیڑا معراج دا رفیق اونوں اللہ دا قرآن کہندے او روح الامین, تے جیڑا ہجرت دا رفیق اونوں میرے پیغمبر نے فرمایا اے میرا صدیق. تے کوئی معراج دے رفیق دیاں شاناں نو بھی گھٹا سکدا ہے؟ کوئی جیڑا جبرائیل امین دیاں شاناں نو گھٹائے؟ کوئی نہیں. جیڑا معراج دے رفیق دیاں شاناں نو گھٹائے, کوئی معراج دے رفیق دی طرف اپنا منہ اتے کر کے تھکن دی کوشش کرے, او دا تھکیا اپنی منہ دے اتے آئے گا. اسی طرح میرے بھائیو ہجرت دی رات دا جیڑا رفیق ہے, ہجرت دے سفر دا جیڑا رفیق ہے, کوئی او دیاں شاناں بھی نہیں گھٹا سکدا. کوئی او دے اتے تبرہ کرے, کوئی انہوں بھی گالیاں کڈے, کوئی میرے پیغمبر دے یار غار صدیق اکبر دے اتے تبرہ کر کے اپنا خانہ خراب دے کر سکتا ہے, لیکن میرے پیغمبر دے یار غار او دیاں شانہ دے اندر ایک رتی بھی کمی نہیں کر سکتا. اللہ دے پاک پیغمبر ایک دن اپنی سیدہ عائشہ بیوی طیبہ طاہرہ عفیفہ کاریہ علمہ معلمہ اپنی بیوی دے نال اپنے سہن دے ہوتے ستے ہوئے نے. بڑی اندھیری رات ہے, اندھیری رات دے اندر آسمان دے تارے جگمگا رہے نے. سیدہ عائشہ میرے پیغمبر کو لو پوچھ دیئے او میرے سرتاج محمد الرسول اللہ, دسو نا تہاڈی امت وچوں کوئی ایسا خوش نصیب بھی ہے جہدیاں نیکیاں آسمان دیاں تاریاں دے برابر ہون؟ اللہ دے پیغمبر فرمایا عائشہ مینوں لگدا ہے میرا یار عمر فاروق, میرا غلام عمر فاروق او دیاں نیکیاں آسمان دیاں تاریاں دے برابر ہو سن. سیدہ عائشہ فرمادیاں نے مینوں دلوں خیال آیا این حسنات ابی یا رسول اللہ, اگر عمر دیاں نیکیاں آسمان دیاں تاریاں دے برابر ہیں مڑ میرے بابا ابو بکر دیاں نیکیاں کتنیاں ہونیاں؟ اللہ دے پیغمبر فرما دے نے او عائشہ عمر دیاں نیکیاں آسمان دیاں تاریاں دے برابر ہیں. آسمان دے تارے چاہے جتنے بھی زیادہ کیوں نہیں لیکن گنتی دے اندر دے آ سکتے ہیں, وہ لامحدود نہیں. فرمایا عائشہ تیرے بابے دیاں نیکیاں دا تے کوئی کنارہ بھی کوئی نہیں, تیرے بابے دی نیکیاں نو تا گنیا بھی نہیں جا سکتا. اس واسطے میرے پیغمبر فرمایا سکتے سن ان من امن الناس علی فی صحبی فی صحبتی و مالی. فرمایا لوگو میرے اتے بڑے لوگاں دے بڑے احسان, میرے اتے بڑے لوگاں نے بڑے بھلے کیتے, میں ہر انسان دے احساناں دا بدلہ دنیا تے چکا کے جا رہے ہیں, لیکن ابو بکر دے میرے اتے اتنے احسان ہیں میں بڑی کوشش کیتی ہے ابو بکر دے احساناں دا بدلہ دیواں لیکن بدلہ نہیں چکا سکیا. مینوں اللہ دی ذات امید ہے کل قیامت والے دن اللہ میری طرفوں میرے غلام ابو بکر دے احساناں دے بدلے خود اتارے گا. تو جو میرے پیغمبر دا اتنا احسان مند ابو بکر ادو دا ساتھی ہے جدو سارے میرے پیغمبر دے دشمن سن, ابو بکر اس ویلے بھی میرے پیغمبر دا دوست ہے.
جدو سارے میرے پیغمبر نو گالیاں دین دے سن، ابو بکر اس ویلے میرے پیغمبر نو سہارا دین دے، جیلے سارے میرے پیغمبر دے نال تعامن کرن تو ہاتھ پیچھے کھچ دین، ابو بکر میرے پیغمبر دا اس ویلے دا معاون ہے۔ اس واسطے میرے بھائیو ابو بکر دی شانہ نو کوئی نہیں گھٹا سکدا۔ افضل البشر بعد الانبیاء، افضل البشر بعد الانبیاء، اللہ دے نبیاں تو بعد کائنات دے اندر سب تو زیادہ شانہ والا ہے تا ابو بکر صدیق، جنہیں اپنی زندگی پیغمبر دے نچھاور کی تھی، جنہیں بچے پیغمبر دے نچھاور کی تے، جنہیں گھر دا سارا مال لیا کے میرے پیغمبر دی خدمت وچ رکھیا۔ اس واسطے کوئی معراج دے رفیق دی شان نو بھی نہیں گھٹا سکدا، اور کوئی ہجرت دے رفیق دی شان نو بھی گھٹا سکدا۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اللہ نے رات دیاں گھڑیاں وچ میرے پیغمبر نے جویں دو راتاں بڑیاں عظمتاں والیاں، ایویں ترے سواریاں بھی بڑیاں عظمتاں والیاں، ترے سواریاں بڑی عظمت والی۔ انہاں تین سواریاں نو سوار اکو ملیا، اس سوار دی وجہ نال انہاں تیناں سواریاں دی شاناں بلند ہو گئیاں۔ من المسجد الحرام الى المسجد الاقصی، اللہ نے آسمانت ایک براق سواری بھیجی میرے پیغمبر نو سوار کرنے واسطے۔ جبرائیل امین میرے پیغمبر نو بیدار کر دین، اور بیدار کر کے اس براق دے اتے سوار کر لین دین۔ براق اتنی تیز سواری ہے، ایک قدم رکھ دیے دوجے قدم تک انسان دی نظر جواب دے جاندی ہے، اتنی زیادہ دی تیز رفتار۔ لیکن میرے بھائیو اے سواری میرے پیغمبر نو آج معراج دی رات نصیب ہوئی، لیکن دو سواریاں میرے پیغمبر نو اور بھی نصیب ہوئیاں۔ ایک سواری حلیمہ سعدیہ دی اڈاچی، جیڑی سواری میرے پیغمبر نو نصیب ہوئی ہے، سیدہ حلیمہ سعدیہ فرمایا کر دیا سن، میری سواری بڑی کمزور، میری ڈاچی بڑی کمزور۔ جس ویلے میں اپنے قبیلہ بنو سعد تو چل کے اپنے قبیلے دیاں دوجیاں عورتاں دے نال مکے دی طرف سفر کر کے آئیاں، اس ویلے میری سواری بڑی کمزور آئی۔ او دی کمزوری دی وجہ نال دوجیاں عورتاں اپنیاں ڈاچیاں دے ہوتے تیز تیز مکے پہنچ گئیاں۔ مکے تیز پہنچ گئے، انہاں نے کی کیتا، بڑے عالی شان بڑے کھاندے پیندے گھرانیاں دے انہاں نے بچے چاہ لے، وہ سارے بڑے مالداراں دے بچے لے کے چلیاں گئیاں۔ میں آخر تے اپنی ڈاچی کمزور ڈاچی نو ریڑ دی مکہ شہر وچ داخل ہوئی۔ مینوں پتہ چلیا اور باقی سارے گھراں دے بچے تے چلے گئے، ایک گھر باقی ہے، اس گھر دے اندر بچہ ایسے جڑا بچہ یتیم ہے، اس بچے نو یتیم سمجھ کے باقی ڈاچیاں چھوڑ کے چلیاں گئیاں، باقی عورتاں تے دائیاں چھوڑ کے چلیاں گئیاں۔ میں آ جانیاں ویکھاں تے صحیح یتیم کیسے، ویکھاں تے صحیح یتیم دا چہرہ کیسے۔ دروازہ کھٹکھٹایا گیا، دسیا گیا کہ میں دائی ہاں، مینوں پتہ چلے تواڈے گھر کوئی بچہ موجود ہے۔ آواز آندی ہے اگے بھی بڑیاں دائیاں آئیاں، بڑیاں عورتاں آئیاں، اس بچے نو یتیم سمجھ کے او اس بچے نو چھوڑ کے چلیاں گئیاں کہ اتوں سانو کی لبنا ہے، اتوں ساڈے نال کی تامن ہونا ہے۔ حلیمہ سعدیہ کہندی ہے ذرا دکھاؤ تے صحیح۔ حلیمہ سعدیہ اندر آئی، میرے پیغمبر یتیمی دے صدمے دے نال چار پائی دے اوتے لیٹے نے، چہرے دے اوتے چادر پائی ہے، جدو چادر ہٹیندی ہے والضحا والا چہرہ دیکھدی ہے، او چہرہ جس چہرے دیاں لیٹاں اج بھی دنیا دے اندر موجود ہیں۔ آسمان دا سورج طلوع ہوندا ہے، جدو غروب ہو جاندا ہے اس سورج دی لائٹنگ بھی ختم ہو جاندی ہے، لیکن میرے پیغمبر ایسے نور ہیں، ایسی لائٹ ہیں، ایسا اللہ نے میرے پیغمبر نو روشنی عطا فرمائی۔ اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ چہرے تو ہٹایا،
بچے دے چہرے نو ویکھیا دل وچ محبتاں پیدا ہو گئیاں۔ ادوں جناب میرے پیغمبر دی اماں آمنہ روندی بھی بیٹھی ہے کہ پتہ نہیں میرے اس بچے نو قبول کر دین، نال اپنے لال نو چہندی ہے اما حلیمہ، اور سینے دے نال لیندی ہے، نال دکھی گلاں بھی کر دیے، او میرا یتیم لال، اج تیرا عبداللہ باب دنیا تے زندہ ہوندا، اج تینوں کوئی یتیم سمجھ گیا میں چھوڑ کے نہ جاندا۔ نتیجتاً گل مکدی مکاندی اللہ دے پیغمبر او حلیمہ سعدیہ دے مقدر جا کے اللہ دے پیغمبر یتیم بچے نو چاندیے جا کے اپنی سواری دے اتے بٹھا دیے، کی کر دیے اگے خامد بہ گیا، پیچھے حلیمہ سعدیہ میرے پیغمبر نو چاہ کے بہ گئی، سواری نو چلان دن سواری چل دی نہیں، سواری چل دی نہیں، بڑی کوشش کر دن کہ سواری چلے لیکن سواری چلن دا نام نہیں لیندی۔ عبدالمطلب میرے پیغمبر دے دادا وے دیکھ لو تین اگے خامد بہ گیا تے پیچھے حلیمہ سعدیہ بچے نو لے کے بہ گئی۔ اس ویلے عبدالمطلب بول دے او میں سمجھ گیا ساری گل، جس ویلے دا بچہ ساڈے گھر وچ پیدا ہویا ہے میں اس بچے دے بڑے کرشمات دیکھ رہا، میرا گمان ہے اے بچہ جدوں تک پیچھے ہوئے گا ادوں تک سواری نہیں چلے گی، اس بچے نو اگے کرو پھر سواری چلے گی۔ میرے پیغمبر نو اگے لے آیا گیا، سواری نے دوڑنا شروع کر دیتا، او ڈاچیاں او دائیاں جڑی میرے پیغمبر تو پہلے مکے دے باقی بچیاں نو لے کے چلیاں گئیاں، کافی وقت گزر گیا، کافی گھنٹے گزر گئے، لیکن میرے پیغمبر جدو اس ڈاچی دے ہوتے، اس کمزور ڈاچی دے ہوتے، اس نحیف ضعیف ڈاچی دے ہوتے سوار ہوئے، سواری نو انج باغ لگے، ڈاچی نے دوڑنا شروع کر دیتا، ڈاچی دیاں سپیڈاں ود گئیاں، ساریاں ڈاچیاں نو کراس کر دی، حلیمہ سعدیہ دی ڈاچی اگے نکل گئی، لہذا اس سواری دے مقدر جاگے کیونکہ اس سواری دے ہوتے آمنہ دے لال سوار ہوئے، اور دوجی سواری میرے پیغمبر نو ہجرت دی رات نصیب ہوئی، دوسری سواری ہجرت دی رات میرے پیغمبر جس ویلے سور پہاڑ اس سور غار سور والے پہاڑ دے اتے چڑھن لگ دے نے، صدیق اکبر میرے پیغمبر دے قدمہ وال ویکھ دے نے، میرے پیغمبر نو چلن دے اندر پریشانی ہو رہی ہے، صدیق بہ جاندے نے تلے اور اللہ دے پیغمبر نو کہندے نے یا رسول اللہ آؤ نہ میرے موڑیاں تے سوار ہو جاؤ۔ اللہ دے پیغمبر صدیق سواری تے سوار ہوئے، 2.5-3 میل صدیق اکبر میرے پیغمبر نو چاہ کے جناب او غار سور تک پہنچ گئے۔ میں عرض کرنا چاہنا او میرے پیغمبر دے موڑیاں تے سوار ہون والے حسن و حسین دے تذکرے کیتے جاندن کہ نہیں؟ میرے پیغمبر دے موڑیاں تے سوار ہون والے حسن و حسین دے تذکرے تے کیتے جاندے، لیکن میرے پیغمبر دی سواری صدیق دے تذکرے نہیں کیتے جاندے۔ میں عرض کرنا چاہنا او جویں میرے پیغمبر دے موڑیاں نال لگن والے حسن و حسین پاک او جہنم دی اگ تو بری ہیں، ایویں میرے پیغمبر دے تلے جڑی سواری آئی صدیق اکبر والی او صدیق بھی جہنم دی اگ تو بری ہو گیا، او صدیق بھی پاک ہو گیا۔ جویں حسن حسین نال محبت کرنا ایمان دا حصہ ہے، ایویں میرے پیغمبر دی اس سواری صدیق دے نال محبت کرنا بھی ایمان دا۔ اگر کوئی حسن و حسین دی محبت تو دل خالی ہے او دل ایمان تو خالی ہے، تے جیڑا دل ابو بکر دی محبت تو خالی ہے او دل بھی ایمان تو خالی ہے۔ جویں حسن و حسین دے نال نفرت کرنے والا کائنات دا سب تو بڑا کافر ہے، ایویں صدیق اکبر نال نفرت کرنے والا بھی کائنات دا سب تو بڑا۔ اس واسطے میرے بھائیو الصحابی کلہم عدول، میرے نبی دا ہر صحابی عادل ہے، ہر صحابی دے متعلق اللہ دا قرآن کہتا ہے کلن وعد اللہ الحسنى، میرا ہر صحابی جنتی ہے، چاہے کوئی بڑا ہے چاہے کوئی چھوٹا ہے، اصحابی کا نجوم، میرے نبی دے سارے صحابی ستارے نے، کوئی بڑا ستارہ تے کوئی چھوٹا ستارہ، کوئی عہدے نالوں چھوٹا ستارہ تے سب ستاروں وچوں بڑا ستارہ ابو بکر ہے۔
اللہ سانو سیدنا ابوبکر صدیق اور سب صحابہ دی محبت نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.